تا کرنا چاہتے ہیں مگر اج ساڈے کنڈ چ کلا ٹھک گیا ہے۔ اللہ فرماتے کانو یدعون الی السجود، دنیا دے اندر جداں تانوں سدیا جاندا تساں آکڑ آکڑ کے لگے ویندے آئے، معلوم ہی نہیں ہوندا میرے نال تانوں دھندا وی کدا ہی نہیں پیا، اتنے آکڑ کے لگے ویندے ہوندے آئے، کول نمازاں کول بانگاں زانا مسیتاں، مگر تانوں پرواہ بھی کوئی نہیں ہوندی۔ لہذا جائے دنیا دے اندر میرے نال وپار رکھیا ہے، اتھے جان بوجھ کے تو سجدہ نہیں کیتا، اساں اج جان بوجھ کے تیری کنڈ چ کلا ٹھوک دیتا۔ کانو یدعون الی السجود وهم سالمون۔ ایک بندہ پیش ہونا ہے، حاکم نے روایت نقل کیتی ہے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی، ایک بندے نو اللہ کریم نے ایسی جگہ تے پیدا کیتا ہونا ہے کہ 500 سال توڑی اودا ایک سجدہ ہونا ہے۔ 500 سال دے بعد پھر اٹھئی سی، کول ایک انار دا دانا پیا ہونا ہے، وہ چاہ کے کھا کے وت سجدے دے اندر ونج پوسی، سجدہ کریں دیاں حتیٰ کہ اس دعا کیتی اسی اللہ مینوں قیامت توڑی زندگی دے، میرے اوتے موت نہ آوے۔ وت جے موت دا خیال نہ ہوئے تو زندگی دا مزہ بھی نہیں آندا۔ او دعا کریندا کہ میرے امت توڑی میری زندگی رکھ تے قیامت توڑی میں تیری عبادت کردا رہ ونجاں، حتیٰ کہ جداں قیامت دا دن قائم ہونا ہے اس ویلے وہ ٹردا آندا اسی، او دے سجیوں اگے پیچھے نور دے چمکار ہونے۔ اللہ دے رسول کریم فرماتے ہیں جے کہیں نبی دی بھی نظر ونج پوسی او دے اتے تا وہ بھی ریز کھلا کریندا اسی، یار کیا عمل کر کے پہ آندا ہے۔ نتیجہ نکلنا ہے اللہ دے دربار دے اندر کٹہر عدالت دے اندر پیش ہونا ہے۔ اللہ کریم نے فرماونا ہے اج میں تینوں اپنی رحمت نال بخش چھڑے سا۔ وہ آخری اللہ سائیاں تیری رحمت تا ضرور ہے پر کچھ نہ کچھ عمل تا میں بھی کریندا رہا، میں جو 500 سال توڑی ایک ایک سجدے چ پھر فتیا ہے، آخر اس دا بھی تا کوئی نتیجہ مینوں ملنا ہے کہ نہیں۔ اللہ کریم فرماسی لایا او ترازو تکڑی لگ وجنی ہے، اللہ کریم دا میزان اعمال دا لگ وجنا ہے تے حکم اسی اس لیے 500 سال دا ایک ایک سجدہ اس پلڑے دے اندر رکھو، دوے پاسے اللہ کریم او دی اکھ دی پپڑی دا ایک وال پٹ کے دوے پلڑے دے اندر سٹ کے آکسی ہونی تھائی تولو میری پپڑی دتی ہوئی زیادہ وزن رکھ دیے کہ دے 500 سال دی عبادت دے زیادہ وزن ہے۔ نعرہ تکبیر، تاں پتہ لگنا ہے کہ ایک وال جڑا اکھ دی پلکاں دا ہے اس والا پلڑا جھک ونجنا ہے، 500 سال دی نیکیاں دا پلڑا اتا ٹنگی ونجنا ہے۔ اللہ فرماسی ہو اپنی نیکیاں نال پورا کر، حیران تے پریشان ہوئے سی۔ اللہ کریم فرماونا لائے جاؤ اینو جہنم دے اندر، دھکیل دیو اس نو جہنم وچ، کل کسری کا انہو جمالۃ صفر، اٹھ جے دے محل محل جے دے چنگارے اڈ اڈ کے باہر جہنم چ پیان دے حسین۔ اللہ دے پیغمبر سلم سلم کھلے کریں دے حسین، لا یحزنہ الفزع الاکبر وتتلقاهم الملائکہ۔ اللہ دے پاک پیغمبر بھی اس دور دے اندر اپنے اللہ نو یاد کھلے کریں دے حسین، جڑے دور وچ اللہ پاک حکم دے سی لے ونجو اس نو جہنم وچ، جڑے اگیرے توڑی وئی سی تے پیچھا موڑ کے ویکھ سی۔ اللہ فرماسی ہن کیوں پیچھا پہ ویندا ہے، وہوا اعلم، حالانکہ اللہ تے جاندا ہونا ہے۔ او آکسی اللہ میں سنیا تیری ایک رحمت ساری دنیا دے تقسیم ہوئی ہے، 99 رحمت تیری قیامت
تلے دڑے تقسیم ہونی ہے اونج تا میں جہنم وچ پیا ویندا میں پیچھا مڑ مڑ کے پیا ویدا متا 99 حصہ رحمت دا تقسیم ہوئے تے میں غریب نو کوئی لپ چکا مل ونجے نعرے تکبیر تیری رحمت دے سہارے تو بغیر تو کچھ نہیں ہوندا اللہ کریم فرماتے ہیں انطلقوا بعبدی الی الجنہ تیری رحمت دے سہارے تو بغیر تو کچھ نہیں ہوندا اللہ کریم فرماتے ہیں انطلقوا بعبدی الی الجنہ ہن چیتا ٹھیک ہو گئی واقعی پتہ لگ گئی کہ اللہ کریم دے حکم دے بغیر اللہ دی مہربانی تے رحمت دے بغیر کہیں عمل نال کوئی بخشش نہیں ہوندی عمل تو اس واسطے حکم دیتا گیا کہ تو تھوڑا جیا حرکت چا کر تیریاں انہاں حرکتاں نو اللہ کریم چا قبول کرے تا بڑی غنیمت تکبیر اس واسطے لائے جاؤ اینو بیشتے برین دے اندر جڑے ویلے بیشتے برین وچ وئی سی ایک درخت سی جیندا میٹھا جہا پھل سی اللہ کریم فرماسی جڑیاں تو عبادتاں کریندا رہ گیا ہے ساریاں عبادتاں دا ایو پھل لالا ایک درخت یا تیرا خبردار سوائے درخت دے ہور کہیں علاقے چ نہ پیا ونجے اس ویلے آکسی اللہ سائیاں جداں اے وی تیری رحمت دا گھر رے جویں اگلا درخت مینوں رحمت نال چ دتا ہی انجے مینوں ساری بہشت وی چ دے اللہ کریم فرماسی ان لک لاجرا غیر ممنون چنگا یار کھول کے کھیڈ ودا جدے مرضی بھی بگے گھوڑے دی کنڈ تے چڑھیا رہا ہے میری بہشت جتھے جگہ مل ونجی یار میں تینوں اج بھی نہ آکھ سکے میری بہشت یار ہے بھی تیری تے لٹ کے بھی تو لے وے معلوم ہوندا ہے یہ بندہ اپنا دل چ دے اپنے اللہ نو اللہ عبادتاں در نہیں ویدا اللہ حرکتاں در نہیں ویدا بندے دے دل در ویدا دل جے کر اپنے اللہ دے پاسے جھک گیا ہے تب بندہ اگر کوئی غلطیاں بھی کر گیا ہے اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ او فرشتیو اے دے گناہ نہ پہ لکھیا ہے کیوں تہاڈیاں نظراں اتو اتو ہیں میریاں نظراں دے دل تے ہیں انہاں دے دل دی میں قسم چا کے آدھا علم ما فی قلوبہم آسمان تا ٹوٹ سکدا ہے زمین تا گھس سکدی ہے مگر اللہ پاک عمر دی مینوں قسم ہے انہاں دے دل دے اندر کدے ٹیڑھا پن نہیں آ سکدا